اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی هذه الساعة وفی کل ساعة من ساعة لیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیل وعینن حتی تسکنہ ورزکات وتمتعہ فیہا طویلا الی یمین یا رب العالمین بسم اللہ الرحمن الرحیم نادی علی مظہر العجائب تجدہ عونا لقاف النوائب کل ہم وغم سینجلی بولایتک یا علیو یا علیو یا علی علیہ السلام مدد یا بی بی سیدہ سلام اللہ علیہ اغیثینی یا بی بی سیدہ سلام اللہ علیہ اغیثینی یا بی بی سیدہ سلام اللہ علیہ اغیثینی ربنا تقبل دعا منا انک انت سمیع العلیم وسمیع البصیر اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم قیم آل محمد۔ ایک صلوات بآواز بلند پڑھو سائیں۔ ماشاءاللہ صلوات پڑھنا بہت بڑی عبادت، بآواز بلند ملت بھری صلوات پڑھو اللہم صلی علی محمد وآل۔ نعرہ تکبیر، اللہ اکبر اس خالق دا بہت ہی بلند نہ ہے، سارے بآواز بلند چاہو نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا علی علیہ السلام نو ہاتھ بلند کر کے غدیری نعرہ، اونچا نعرہ پوری طاقت نال بولو حیدری یا علی علیہ السلام۔ حسینیت زندہ باد، اس نام دی اس نعرے دی آج دے دور وچ بڑی اہم ضرورت ہے، سارے یک زباں ہو کے چاہو حسینیت زندہ باد، حسینیت زندہ باد، یزیدیت مرد آباد، یزیدیت مرد آباد، اہل بیت دے دشمن تے لعنت بے شمار، جنہ کمینہ میری سین دا حق کھادا انہاں کمینہ تے لعنت بے شمار۔ ایک بآواز بلند صلوات پڑھو، میں نوکری پاک دا آغاز کروں سے۔ ماشاءاللہ ڈھیر سارے بیٹھے ہوئے صلوات ڈیلی ڈیلی بیٹھے پڑھ دے ہوئے، بآواز بلند صلوات پڑھو یار۔ میں آج دی مجلس دا آغاز شہید محسن نقوی دے کلام تو کرنا سے 4:17 پڑھنا رہی تھا تمہارے مجمع دا انداز مزاج تو سا کتنا سننا ہے تو میں کتنا پڑھنا سے۔ شہید محسن نقوی لکھا آئی کہ نفاق سے بچنے کی راہ نہیں ملتی۔ انہوں نفاق کے کو آدن سے منافقت، بغض، کینہ، نفرت کرنا کہیں دل، نفاق سے بچنے کی راہ نہیں ملتی، خدا کے گھر سے بھی اس کو دوا نہیں ملتی، اور پیے وہ گھول کے قرآن بھی اگر محسن مریض بغض علی کو شفا نہیں ملتی۔ بسم اللہ۔ مریض بغض علی کو شفا نہیں ملتی، مطلب میں کو یہ بھی آکھنا دو کہ منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے، منکر کو گزرنے کی یہاں تاب نہیں ہے، ماتھے کا نشان اتنا بھی نایاب نہیں ہے، اور ہے بغض علی دل میں تو پڑھ لاکھ نمازیں، یہ بغض کا دھبہ ہے محراب نہیں ہے۔ بسم اللہ۔ متا کہنا متھا دے کے بھلا وداؤں ہیں۔ بسم اللہ۔ ایک صلوات پڑھو بآواز بلند، میں جناب نوکری پاک دا آغاز کر اللہم۔ ایک صلوات اور بھی پڑھو اللہم صلی اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات پڑھو، مائک دواز کھولو۔ الحمدللہ رب العالمین، الصلاة والسلام علی انبیائہ ورسولہ اجمعین، صلوات۔ الصلاة والسلام علی امیر المومنین وامام المتقین علی ولی اللہ، صلوات۔
وخير خلقه مولانا وشفينا وطبيب قلوبنا أبي القاسم محمد صلوات. کردار دو جہاں کے فسانے میں ایک ہے. 4:17 پڑھنا شہید محسن نقوی دیاں سے. دشمن شبیر دا سوال شیعہ قوم اے 24 گھنٹے علی علی کرنا 24 گھنٹے حسین حسین کرنا اس 24 گھنٹے حسین دی صف ادا وچھاونا حسین دے لنگر کرنا حسین دا ماتم کرنا حسین دا محرم کراونا. شیعہ قوم میرا سوال دشمن شبیر پہ یاد ہے ذرا میں کو رساؤ تمہارے واسطے حسین بادشاہ کون ہے تمہارے واسطے حسین بادشاہ کیا ہے تمہارے واسطے حسین بادشاہ کون ہے تمہارے واسطے حسین بادشاہ کیا ہے. دشمن شبیر دی آنکھی چک پاتی ہے میں کہ بکواس بند کر تے کو شرم تا نہیں آندا. کردار دو جہاں کے فسانے میں ایک ہے. امام حسین دا کردار پہ پڑھدا سی. کردار دو جہاں کے فسانے میں ایک ہے کردار دو جہاں کے فسانے میں ایک ہے. ہر فرد مصطفیٰ کے گھرانے میں ایک ہے ہر فرد مصطفیٰ کے گھرانے میں ایک ہے. اور تیرے جدید جیسے ہیں دنیا میں انگنت لیکن میرا حسین زمانے میں ایک. اٹھو. لیکن میرا حسین زمانے میں ایک ہے. جو تمہاری طبیعت نیت تہرو پکیزہ ہوئے تو رخ کرنا قصیدے والے پاسے سے. بسم اللہ. ایک صلوات پڑھو بآواز بلند اللہم صلی علی محمد. نبیان دے سلطان دا فرمان ہے کہ اپنے مجلسوں کو زینت دو میرے بھرا مولا علی دے ذکر نل. نبی دی سے حدیث کو سامنے رکھ کے قصیدہ پڑھدا بادشاہ مولا میرے کائنات دی شان دس ہے. تو ایک صلوات پڑھو تے میں جناب لوگ قصیدہ سناواں سائیں. مطلب دنیا دے دامن ایک قصیدہ بھی ہے ایک صلاح بھی ہے ایک مشورہ بھی ہے تے جن ناراض نہ تھی وہ تو مولا تے ملنگ دا آپس سے جھیڑا ہی ہے سائیں. میں کوئی بھی آکھن دو بسم اللہ بابا کہ قبر دے وچ نہ علیہ سے تمار پوسیا قبر دے وچ نہ علیہ سے تمار پوسیا الٹ جواب دے سے تمار پوسیا. وعدہ اتھاں تا پوچھ دیں فرشتے ہر میتوں علی دنا نچے سے تمار پوسیا. واقعہ تورے بچوں کو یاد ہے انہاں کا میسا میں تمار 24 گھنٹے علی علی دا ورد 24 گھنٹے علی علی دا ذکر ایک گلی گلی وستی وستی محلے محلے شہر شہر علی علی دے نعرے. میسم علی علی کرنا چھوڑ دے کیوں بھائی وگرنا تیری ایسا زبان کٹ دے سوں پریشان تھی کیا ویسے وگرنا تیرا گھر جلا دے سوں. اور میسم یاد رکھیں اگر تے علی علی کرنا نہ چھوڑا اساں تے اصولی تے لڑکا رہے سوں سے. جے قصیدہ پڑھنا میسا میں تمار دی شان دا تے ذکر بادشاہ علی دا مطلب میں کوئی بھی آکھن دو کہ میسم نے چڑھ کے سولی پہ ثابت یہ کر دیا میسم نے چڑھ کے سولی پہ ثابت یہ کر دیا ذکر علی کے واسطے اونچائی چاہیے. مہربانی بابا بسم اللہ. میسا میں تمار انہاں دی آنکھی چک پا کے جیری گل کی تھی انہوں نے ہی قصیدہ تو سائیں صلوات پڑھو تے میں جناب تو قصیدہ پڑھاواں سے. صلوات باواز بلند پڑھو یار سارے باواز بلند. ہے جنہ نے رسول دیاں گلاں ہی نہ سنیاں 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 جنہ نے رسول دیاں گلاں ہی نہ
ਸੁਣੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਰਸੂਲ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹੀ ਨ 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 ਸੁਣੀਆਂ ਸੁਣ ਕੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹੀ ਨ ਦਿਲ ਨਾਲ ਮੰਨਿਆ ਸੁਣ ਕੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹੀ ਨ ਦਿਲ ਨਾਲ ਮੰਨਿਆ ਸੁਣ ਕੇ ਤੇ ਜਿਨ੍ਹਾਂ ਹੀ ਨ ਦਿਲ ਨਾਲ ਮੰਨਿਆ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਸਾਨੀ ਮਿਸਰਾ ਸੁਣਨੇ ਸਾਨੀ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਉਹਨਾਂ ਭਾਵੇਂ ਲੱਖ ਵਾਰੀ ਸੂਲੀ ਚੜ੍ਹਨੇ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ ਕੱਟ ਚਾ ਜ਼ਬਾਨ ਭਾਵੇਂ ਸਖਤ ਸਲਾ ਦੇ ਕੱਟ ਚਾ ਜ਼ਬਾਨ ਭਾਵੇਂ ਸਖਤ ਸਲਾ ਦੇ ਉਸ ਖੱਜੀ ਉੱਤੇ ਭਾਵੇਂ ਸੂਲੀ ਲਟਕਾ ਦੇ ਉਸ ਖੱਜੀ ਉੱਤੇ ਭਾਵੇਂ ਸੂਲੀ ਲਟਕਾ ਦੇ ਨਾਦੇ ਅਲੀ ਪੜ ਕੇ ਮੈਂ ਨਾਰਾ ਲਾਵਣ ਅਲੀ ਅਲੀ ਕਰ ਲੈ ਨਾਦੇ ਅਲੀ ਪੜ ਕੇ ਮੈਂ ਨਾਰਾ ਲਾਵਣ ਅਲੀ ਅਲੀ ਕਰਨੇ मेहरबानी बाबा मेहरबानी बाबा दो हाथ बुलंद करके यक ज़बां होके ना रहे हैदरी इया कमीसा में तमार ए 24 घंटे अली अली दा विरद ए गली गली वस्ती वस्ती मोहल्ले मोहल्ले शहर शहर अली अली दा विरद अली अली दे नारे जरा मीसम साहब रसावया तू अली अली क्यों करे ने तू अली क्यों करे ने भजन मीसा में तमार इना कमीना दी अखी चक बागे मीसा पियाद है अली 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 में ता वास्ते करे ना अल्लाह ने अली दा केदा रुतबा वधाया है अल्लाह ने अली दा केदा रुतबा वधाया है बचड़े अली दे कोलो जन्नत हीरी आया है बचड़े अली दे कोलो जन्नत हीरी आया है जिने पीछे सूली उते तुसा लटकाया है जिने पीछे सूली उते तुसा लटकाया है ओदे कोलो दोस्ती दा फल किवें पाया है ओदे कोलो दोस्ती दा फल किवें पाया है उस मैनू कोठा ही के जन्नती दिवाया है उस मैनू कोठा ही के जन्नती दिवाया है जिस कोठे उते उदे कोठियां दा साया है जिस कोठे उते उदे कोठियां दा साया है उत्थे बैठ के कौसर दा जाम भरने अली अली करने उत्थे बैठ के कौसर दा जाम भरने अली अली करने मेहरबानी बाबा मैं आखिरी शेर पढ़दा और दसावना चाहना इना के चलो ठीक है मीसा में तमार असा मन गई दे तै अली अज मैं शेर पढ़ के वो बंदा देख सा जरा मजलिस से हुसैन इच आके ते हुण तू जमीन मली बैठे से इना का मीसा में तमार चलो ठीक है असा मन गई दे तै अली अली भी करना है तै अली अली दे नारे भी लावण और मीसा में बच्चा को अली दी तबलीग भी करनी है लेकिन सब भी गल दा जवाब रे असा तक भी इतना डराया तक भी इतना धमकाया तै वाती अली अली करना नहीं छोड़ा जरा मीसा साहब रसावया तैं जो पूरी जिंदगी अली ते वक्फ की थी तैक भी बदले विच अली क्या दिता है तैक भी बदले विच अली क्या दिता है तैक भी बदले विच अली क्या दे उन्हें भजन मीसा में तमार इना कमीना दिया खिचक पाके अगली गल करी की मीसा पियाद है अकल दा झल्ला अकल दा अंधा अली अली में ता वास्ते करे ना 100 गल दसिए ते गंढे अखीर ते 100 गल दसिए ते गंढे अखीर ते जन्नत दी गल ही भी मुकनी अमीर ते जन्नत दी गल ही भी मुकनी अमीर ते जिन्ने जरा शक कीता बदर मुनीर ते जिन्ने जरा शक कीता बदर मुनीर ते चमन उस शक कीता रात कदीर ते चमन उस शक कीता रात कदीर ते अल्लाह ने अली दे हाथ दित्ती रज़ा वहिन अल्लाह ने अली दे हाथ दित्ती रज़ा वहिन उसनु पसंद आया ईदियां यादा वहिन उसनु पसंद आया ईदियां यादा वहिन जिंदगी नु हैदर दे नाम करने अली अली करने जिंदगी नु हैदर दे नाम करने अली अली करने खत्म की चुके बिस्मिल्लाह आबाद रहो जिंदा और सलामत रहो सिवाय मजलूम है गम हुसैन दे दुनिया दा कोई गम ना देखो से अज 5 मुहर्रम बाकी 5 ॾींहं दा मेहमान रह गए अकबर दा दसा बाबा रोवण दे ॾींहं रोवण दे रुती मेरे तो पहले
بھائی کمران پڑھدا پیا حسین دے وکیل دی غربت میرا دل چاہتا ہے میں بھی تو حسین دے وکیل دی غربت سناواں جتا انہاں چھوڑے اس تو اگے چلو میں چا پڑھ ساں سی دساونا چاہنا حسین دا وکیل جنہاں جوڑی کو نال رلا کے کوفہ وچ پہنچا ات حسین دے وکیل تے علی حسین دے وکیل تے غربت کیڑی آئی سے وکیل شبیر تے علی دا تے جدا ٹرکو دو پیا روڑالے بہو دیر باس بڑے جیا دے رخسار چمیدہ چمیداریا صدقے بابا بسم اللہ کرا بلا پڑھ دینا روڑالے بہو دیر باس بڑے جیا دے رخسار چمیدہ چمیداریا تھوڑا میں ایک دعوات کھولو بھائی جان بسم اللہ بابا بہو دیر باس بڑے جیا دے رخسار چمیدہ چمیداریا بات ہویا کیا ہے اللہ واسطے میں سمجھے روان آلے جدا پیوتے پتار تھی ہو لے گائے تے بھین دے خیمے گیا روان آلے آگل لا کے بھین نمانی کو پیو فضل دا رودا روداریا صدقے تھی وہاں صدقے تھی وہاں بابا بسم اللہ میں بلا پڑھ دینا صحیح اچھا بابا اچھا گل لا کے بھین نمانی کو پیو فضل دا روداریا صدقے تھی وہاں صدقے تھی وہاں چلو بسم اللہ بابا ہی بند ہو رہی پڑھنا اچھا بسم اللہ سے والا پڑھنا روان آلے جدا پیوتے پتار تھی ہو لے گائے تیا بھین دے خیمے گیا روان آلے آگل لا کے بھین نمانی کو پیو فضل دا روداریا تے گل لا کے بھین گل لا کے بھین نمانی کو پیو فضل دا روداریا چلو میں ہی کی بند ہو رہی پڑھ رہا انہیں روند آنکھیں نو دیکھے آج مقتول دی مجلس پڑھ دا تیجیں دی لاش بدار پھرائی گئی روڑا لے آجیں دا سر لٹکا دروازے تے پورے شہری جید عید منائی صدقے بابا بسم اللہ سے دلا پڑھ دا اچھا بابا روڑا لے جدا سر لٹکا دروازے تے پورے شہر عید عید منائی چلو ہی گل ہو رہی کرے نا ہویا کیا ہے روڑا لے جندی جوڑی نہر فراتو تے بے رحمی نال گوہائی گئی روڑا لے آجے دی زوجر لیے گئے ملکا ویچو تے لاہوریچ دفن کرائی صدقے بابا بسم اللہ صحیح بلا پڑھ دا ہاں جے دی زوجر لیے کل ملکا ویچو تے لاہوریچ دفن کرائی آباد رہے بسم اللہ بابا
دیاں دھیاں دے پردے سلامت ہوئن مکان سے قبول فرماوین مکے آیا بہو روے ہا بادشاہ حسین بھین بھرا کو روندا ڈٹھا تے بی بی آکا حسین لک لک ودا رونے حسین چھپ چھپ ودا رونے حسین متاں تو سمجھے نہ ہوئے کہ تو رونے اور تیرے رون تیری بھین کو پتہ نہیں لگدا حسین اگر بھرا رویں نا تا بھیڑاں تو اکھیاں گجھیاں نہیں رہنیاں حسین میں کو ڈسا روندا کیوں ہے امام فرمایا میری بھین دین دے دردن شریعت دے دردن جڑے تیرے غریب بھرا کو پہ روینن جدہ دین دا نام آیا شریعت دا نام آیا بی بی آلیہ نے بھرا دے گلی چاپڑیاں باہیں پائیاں تے بی بی آکا حسین تجھو شریعت دا میں کو آدھائیں کیا میں شریعت دی خاطر جنگلان دے پندھ کوئی نہ ودی کریں دی صدقے تھی ماں بابا بسم اللہ کیا میں دین دی خاطر جنگلان دے پندھ صحراواں دے پندھ اوکھی پندھ کوئی نہ ودی کریں دی حسین تو تا جاننا ہے میں او مستور ہوں جری نانے دی مزار تے بھی ادراتے لویں دی ہیں اسے دین دی خاطر جنگلان میں جرول دی ودی ہیں حسین آخر میں بھی تیری عد دی بہوال بہنا میں کوئی سا روندا کیوں ہے انہیں گل کی تھی نے امام حسین فرمایا میری بہن تو آرے ہوتے ایک سوال کریں نا ذرا میں کو لوا کے جواب رہو بہن پوچھا کہ سوال امام فرمایا میری بہن میں کو ہی گل دا جواب رہے جڈن صدا نانا نبی جنگاں وچ ویندا ہا اس ٹائم نبی نال علی کتنے ہوندے ہیں میری سین فرمایا یقیناً میرا بابا علی ہک ہوندا ہا تے فتح کیندی ہوندی یقیناً محمد دی صدے نانے دی امام فرمایا میں تاں واسطے رونا اس ٹائم میرے کو انشار علی اور دین تے خرچہ کیڑا تھیندا دین منگدے میرا سر تے تیرا برکا اگر یہ چارے علی میرے کٹھے رہ گئے میں کو یقین ہے میں کو پک ہے نہ میرا سر قلم تھیندے نہ تیری چادر لٹیں دیئے اگر یہ دوہے کام نہیں تھیندے بات حسین فرمایا اگر دوہے کام نہیں تھیندے نبی دا دین نہیں بچدا میں تاں واسطے ودا رونا بہن نے بھرا دی گل سنی تے بی بی فرمایا حسین بالکل یقیناً چار علی حسن لیکن میں کو نہ دسا وہ علی ہی کیڑے کیڑے بہن نے پوچھا بادشاہ حسین فرمایا پہلا علی میرا حنفیہ ویر دوجا علی میرا مسلم ویر تریجا علی جندے آسرے تے جنگلان دے پندھ ودی کریں نہیں میرا جرنیل عباس چوتھا علی بہن پوچھا امام روندے تو بغوری کی تھی بیٹھیں بہن پوچھا چوتھا علی بادشاہ حسین روندے درجات بلند ہوئے مولوی مرید عباس لنگھا صاحب دے وہ پڑھ دے ہوندے ہیں بہن پوچھا چوتھا علی بھرا حسین نے بہن دے گلے چ باہیں پائیاں تے حسین فرمایا میری بہن اگر میرے کل سچ پوچھیں تو گھٹ میرا سجا دی کوئی نہیں صدقے تھی ماں بابا بسم اللہ بابا اگر میرے کل سچ پوچھیں تو گھٹ میرا سجا دی کوئی نہیں بسم اللہ کر تو نے دھیاں دے پردے سلامت ہوئے سے بہن کوئی گل کی تھی بہن فرمایا حسین آخر میں بھی تیری یاد دی بہوال بہن میں کو لسا تے کو ایک صلاح دینی ہے تے کو مشورہ دینی ہے عمل چکر میں کو یقین ہے میرا ساروی تالا ساروی کلم تھی ویسی میرا برکی لہ ویسی اور دین ہی بچ ویسی امام فرمایا کیری صلاح امام فرمایا کیرا مشورہ تا بادشاہ حسین کو میری سین فرمایا حسین تیرے کو انچار علی ایمیں کر انہ چاروں کو تقسیم چکر کیویں میری بہن حنفیہ ویر کو واپس وطن تے بھیج چھوڑ ٹردے ویلے دھی دی حالت ڈٹھی آوی تو تے جاننا ہے وہ زیادہ نہیں جی سی کوئی نہ اگر وہ اتھا مر بھی گئی نہ وہ کوئی دفناونا والا بچ گیا ہے نہ وہ کوئی رہونا والا بچ گیا بسم اللہ بابا حنفیہ کو واپس چا بھیج بسم اللہ کرا بسم اللہ بابا پیچھا پچھ دے پینٹرائی علی مسلم ویر کو کوفہ والے پاسے ٹور چھوڑ کیونکہ کوفہ اللہ نے سرو ڈھیر سارے خط آ چکے کہ حسین جنگلان دا پندھے صحراواں دا پندھے اور تہاڈے نال علی دیاں دھیاں ہیں حسین کوفہ آ ونجو میری سینڈ فرمایا مسلم کو کوفہ بھی جیندے ہیں پیچھا پچھ دے پنڈو علی ہک دا زامن تو پہ ون تے ہک دی زامن میں پہ ویندی ہاں بس چاچو جان میں ساری تمہید چھوڑ کے ایک وینڈ کرے نا ایک گل کی تھی نے بہن کو
یہ گل بسٹے میری سین نے گل کی تھی بھیرا کو بہن دا مشورہ پسند آیا بادشاہ حسین نے حنفیہ ویر کو سدا میں دلال تساں وطن تے ونجنا ہے واپس حنفیہ ویر فرمایا بادشاہ حسین میں تا اہل اکبر دی برات نہ لامی میں دا پیا مت میرے اتنے پابندی کیوں ہے کہ میں کوئی نہیں مننا امام فرمایا نہ روا جری اہل اکبر دی برات میں کی دی میں نا اندر نال مرد تھوڑے ہو سن تے مستورات ڈھیر ہو سن بسم اللہ کرنا بابا بسم اللہ تھوڑیاں دھیاں دے پردے سلامت ہوئے سن اس نال مرد تھوڑے ہو سن بیبیاں ڈھیر ہو سن حنفیہ نو میں گل کی تھی نے ہن کیویں ٹرا ہے میں نہ پڑھدا سارا مضمون چھوڑ کے ایک وینڈ کرے نا حنفیہ ویر واپس ٹرا امیر مسلم کو سدا میں لال تساں کوفہ ونجنا ہے میرا وکیل بن کے عالیہ دا وکیل بن کے ہن وفا دیکھنی ہے مسلم دی مسلم پیا آدھا مولا تساں جو میں کوفہ دا آدھے پیو اتھاؤں کھڑی کھڑی جاتے کوفہ ٹر ونجا یا خیمے میں جو تھی کے ونجا بسم اللہ کرنا بابا اتھاؤں کھڑی جاتے کوفہ لگا ونجا یا خیمے میں جو تھی کے ونجا امام فرمایا نہیں اس جوڑی نال تے کو سب تو ڈھیر زیادہ پیار ہے اس جوڑی کو نال رلا کے ونج اندر آیا پتران دی تیاری کروائی بادشاہ علی دی دھی کو آکھا میری سین نے پتران دی تیاری کروائی تیاری کراون تو بعد گھینا یہ پتر وارث دے کولوں بسم اللہ امان میلی حوالے مولا دے حوالے رب دے یہ گل کی نے ٹر دے ویلے میری سین مسلم کو فرمایا ہے تو کوئی نہ آدھی نہ کوفہ ون یہ منت کنیز تے لاویں میرے بالاں دا سن چھوٹا ہائی نہ پیدل سفر کراویں بی بی آدھی میرا چھوٹا پتر ہیوی رات کو دردا ایک اپنے کول سماویں پیو ابراہیم دا یاد رکھیں میں کوئی عید تے پتر ملاویں ہن کرو سوال میری سین جو وصیت کی تھی مت پتر ملے ہیں جو کوئی نہ قسمت علی دیاں دھیاں دی ٹردے ویلے سارا دا آخری سلام کر کے علی اکبر دا سینہ چوما امیر قاسم نے رخسار چومے جناب عباس نال آخری سلام کیتا سارا کو مل کے امیر مسلم ٹر پہ تو اس تو اگا سارا مضمون سنی بیٹھے ویسے میرا بیرا کمران پڑھدا پیا ہے کوفہ آیا کوفہ دا گورنر تبدیل ہویا ابن زیاد کمینہ آیا بے شمار لعنت اور جس ٹائم مسلم کوفہ وچ پہنچے ہیں پتراں کو نال رلا کے روایتاں وچ میں مل دے با اختلاف روایات 40,000 بندے کچھ لکھے 70,000 بندے امیر مسلم دے ہاتھ تے بیعت کی تھی تے جس ٹائم میں کمینہ آیا اس کمینے آندو اعلان کروایا کوفہ دی حالت دیکھ کے کہ سارے بندے میں کو چھوڑ گئے اس ٹائم سارے حسین دے وکیل گول ہیں حسین دا ساتھ پہ رہندن اس آندو اعلان کروایا ہے کہ جہیں بندے بھی کوفہ دے وچ امیر مسلم کو ان دی جوڑی کو پناہ رہتی ان دا گھر جلا رہے سوں ان دے بچے قید کرا رہے سوں ان دیاں مستورات قید کرا رہے سوں ایک گل سن کے کوفہ دے لوگ ڈر گئے واری واری سارے کوفہ دے لوگ بادشاہ امیر مسلم کو چھڑیں دے گئے ہن آخر تے کون کون بچ گیا ہے امیر مسلم دی جوڑی تے ایک قبیلہ بنو مراد دا سردار جناب ہانی اس کمینے جناب ہانی کو بھی صدا آئی اکا زیہانی میں میں سنے اس ٹائم سارے بندے مسلم کو چھوڑ گئے لیکن تیجا ساتھ مسلم نہ لے مہانی مسلم کو چھوڑ دے کیوں بھائی وگرنہ تے کو قتل کرا رہے سا آدھا لکھ وار قتل کرا رہے حسین دے وکیل دے ہاتھ میں تیرے ہاتھ تے نہ رکھ دا ایک گل کی تھی نے اس کمینے ابن زیاد جناب ہانی کو بھی قتل کرا رہے تھے ہن آخر تے بچ کے حسین دا وکیل تے دو پتر کوفہ دیاں ویران گلیاں نہ کوئی واقف تھیندے نہ کوئی گھر پناہ رہندے بادشاہ حسین دا وکیل ٹردا ودے پتر نال ودن آخر کار یہ حسین دا وکیل میرا بیرا پڑھدا پیا ہے آ کھڑے توا مئی دے گھر دے باہروں پتراں کو سمایا خالق کو دعا منگی میں پالنے والا بے نیاز جو ہوئے ہوں اس ٹائم میں جاننا میری شہادت دا وقت قریب ہے میرے پتراں تے نیندر غالب کر ایک گلی دے وچ پتراں کو سمایا سی قاضی دے بوہے دے سامنے پتر سمائے اس تو اگا انشاءاللہ میں کل مضمون پڑھساں سی قاضی دے بوہے تو اگا پتر سمائے تے ہن ٹر پہ حسین دا وکیل توا مئی دے گھر دے باہر کھڑا ہے یہ توا کون ہے یہ وس دے ٹائم علی دی اندھیاں کل قرآن سکھ دی رہی سی تے جس ٹائم بادشاہ علی دی کوفہ وچ حکومت ہے اس توا نے کنہاں دفعہ کھائی بادشاہ علی کو مولا تساں میرے اوتے ایک احسان کرو تساں میرے گھر آؤ میں خدمت دا موقع دو بادشاہ علی فرمایا توا میں کائنات دا امام ہاں میں دیکھو کائنات ہتھیلی علی کار ہے
آج تو کافی دیاں بعد کچھ عرصے بعد میرا ایک پتر آسیا میں علی کار سانگی علی ہو سی مجھے تو ایک منت لانے چاہ میں سمجھے میں علی تیرے گھر آیا ہے جدانی تیرے گھر تو باہر آوے وہ کو ایک دفعہ اپنے گھر ضرور آن دے میں وہ کوئی تو پناہ دے میں جا بسم اللہ کرنا ہوگا بسم اللہ میں نو کرنا صحیح میں نو کرنا جناب بسم اللہ وہ کوئی ایک دفعہ اپنے گھر دے وچ پناہ دے میں سارے جان دے ہو اس دا ایک پتر ہی بلال محمودہ کمینہ آئی لالچی انسان آئی یہ مجھ کے مخبری کی تھی کہ حسین دا وکیل سارے گھر وچ مہمان ہے فجر دا ٹائم ہویا پوری رات حسین دا وکیل عبادت کی تھی مصلح کی دا عبادت کی تھی تو جس ٹائم فجر دا ٹائم ہویا چگردوں توا دے گھر کو فوجا میں لیٹ گئیں اتھا اے منظر ہے حسین دا وکیل باہروں نکلا سارا مضمون چھوڑ کے ایک بیان کرنا چاہتا تھا کیونکہ میں آپ سفر کرنا ہے حسین دا وکیل گھر تو باہر آیا بہت سونی جنگ کی تھی انہاں کمینہ ایک صلاح کی تھی کہ حسین دا وکیل ہے ہاشمی جوان ہے ایویں سارے قابو وچ نہ آسے انہاں ایک سازش کی تھی گلی دے وچ ایک ٹویا کٹا امیر مسلم کو سازش دے کٹھے سازش نال اس ٹوئے وچ گھن گئے ہن میں کیویں پڑھا یار ایڈیاں سخت روایتاں آ گئیں حسین دا وکیل ٹوئے وچ انہاں کمینہ حسین دے وکیل کو قید کیتا ہاتھ وچ رسیاں گل وچ رسیاں تے گھن ابن زیاد تے دربار وچ بے شمار لعنت اور حسین دا وکیل ایڈا وڈا مظلوم ہے جس کو کوفہ دے بچے ہی مارا ہے جس کو کوفہ دیاں عورتیں مارا ہے جس کو کوفہ دے مرد ہی مارا ہے مارا کیویں کیویں ہنے جنہیں کو کشے کوئی نہ آئی کپڑا کو بھا لا کے امیر مسلم دے سٹی نے ایک کوفہ دی بغیرت عورت جناب امیر مسلم کو چکی دا پوڑ مارے سائیں حسین دے وکیل دے رخسار زخمی تھے میں سخت نہ پڑھن دا آدھی سائیں بسم اللہ واسطے معافی مانگ کے آخڑے دربار دے اندر اس کمینے کا مسلم میں کو امیر صد میں کو امیر صد آقا سی کمینہ میں تیرے تے لعنت کریں نا انہاں باقی کمینہ تے لعنت کریں نا میرا ہکو امیر ہے جیرا عالیہ دا ویر ہے اہل اکبر دا باب ہے اہل یسخر دا باب ہے عباس دا بھرا ہے بسم اللہ کرا بابا میرا ہکو امیر ہے جس زبان نال میں بادشاہ حسین کو امیر صد ہے اس زبان نال میں تے کمینے کو امیر نہ سر سنگدا ایک گل کیتی نے دربار دے وچوں ایک بڑی ہوئی کو کہیے ایک بی بی دا وین آئی مسلم میرا لال تین دشمن نے دربار چھڑ کے میرے حسین کو امیر صدے میں بطول تنال وعدہ پہ کریں دیا قیامت تک تو امیر صدی سے میرا حسین غریب صدی سے صدقے تھی میں بابا بس گھنن دارالامارہ دی چھتے اتھا گھنن اتھا منظر کے روانے ہون اللہ واسطے وین پیا کریں نا دارالامارہ دی چھتے گھنن ہاتھ ویج رسیاں گل ویج رسیاں بادشاہ حسین دا وکیل سیڑھیاں بور ودا کریں دے تے جس ٹائم پہنچے دارالامارہ دی چھت تے اتھا کوفہ وچ یہ منظر ہے ہن کر سکدے وے سوال مکہ وچ کیڑا منظر ہے بادشاہ حسین آخر کائنات دا امام ہے جس ٹائم پتہ لگا سی میرا وکیل مریندا پی ہے میرے وکیل دا آخری ٹائم ہے اتھا بادشاہ حسین نے جناب عباس کو سدے تے غازی بھرا کو سر کے امام ہی گل کیتی ہے وہ وین دی شکل سنو چا ساڈے حق کی دعا چ ختم ہو گئی ہے مجلس جنہ لوگاں کو گھراں تو اولاد تو کائنات دے ہر دکھ تو بطول دیاں دھیاں دے درد پیارے عزتارو نعوذ الحج چاہی جدہ حسین دا وکیل کوفہ دے وچ کس داری ہے جدہ حسین دا وکیل دارالامارہ دی چھت تے پہنچے بادشاہ حسین نے جناب عباس کو ہاں نہ لائے رنے میڈا امام ترو کے پیا دے گل اللہ کے فضل دے بابے کو تے فرمایا فخار نجی ہیں ہک گہال میں تے کو دسدا تے صدر دا سمجھ علی آباد راویں صدقے بابا بسم اللہ کرا ہک گہال میں تے کو دسدا تے صدر دا سمجھ علی حسین نے غازی کو ہاں نہ لایا ہے اگلی گل کہڑی کیتی ہے سیادہ دے ساڈا پہلا کوفے تھی دئی تے آرتو جڑن دی گئی ہے وگو ہند بھی پہاڑ مصیبتاں دے ہیں میرے نال بطول دی
बतूल दीदी आबाद रावे बिस्मिल्लाह बाबा भला पढ़दा सदके थी मां हाँ अगू ही नवी पहाड़ मुसीबतां दे हैं मेरे नाल बतूल दीदी सदके बाबा बिस्मिल्लाह करा जरा इमाम में गल की दिए गाजी फरमाए मौला मेरा हाँ लहंदा वेंदे जरा मैं को अल्लाह दे नाम ते दसा मेरे मुस्लिम वीर दी केहड़ी हालत है कूफा दे विच मेरे मुस्लिम वीर दी केहड़ी हालत है मेरे बादशाह हुसैन ऐना के इमामत लाइए गाजी अब्बास कोई मंजर दिठे उथे गश करके झण पिए बादशाह हुसैन पूछे गाजी मैं को अल्लाह दे नाम ते दसा गश करके झणा क्यों है मंजर केहड़ा दिठे रुने जनाब अब्बास ते रो के पिया दे मेरे मुस्लिम वीर दी गर्दन ते पे चल दिन गुलाम देवारे हो तुरी मिन्नत करे दा हिकला दे वो बाबे दी तलवार सदके बाबा बिस्मिल्लाह बाबा बड़ा पढ़दा हो तुरी मिन्नत करे दा हिकला दे वो बाबे दी तलवार क्यों मंगदा है अगला बहन समझे सैयदा दे घिना इन बदला मैं मुस्लिम दा तेने मां कर रंगीन बाजारे ओ दसा कूफियां नू इंज लड़दा मेरा प्यो हैदर कर दसा कूफियां नू हाँ लड़दा मेरा प्यो हैदर कर बस भाई जान छोड़ी में नमिंबर तेरे सकूफियां नू लड़दा मेरा प्यो हैदर कर उठियो भाई थे मसीहा पढ़दा अल्लाह बस सजा की दुआ अच्छा बिस्मिल्लाह तेरा सकूफियां नू लड़दा मेरा प्यो हैदर कर सदके थी अज़ादारो 9 ज़िलहज जना हुसैन दा वकील कूफा दे विच घुसदा रही है 12 मुहर्रम जना मेरी सैन कड़ियां पा के कूफा दे सदर बाजार चाहिए मेरी आलिया सैन डिठा क्या है कूफा दे सदर बाजार सेंटर दरवाजे ते अमीर मुस्लिम दा सर लटका है पहले मामल ते सवार अली दी धी है त्रीजे मामल ते सवार मुस्लिम नदियां मंदर डिठे बाबे दा सर डिठे मुस्लिम नदियां महमल तो झण पईन बाबे दे सर दे कोल पहुंचन रोनियन मेरिया सैनी ते रो के पईया दिन पापा तेरी हालत कै बनाइए अमीर मुस्लिम नहीं बोले मुस्लिम नदियां दूजा रहन किते आवाज ये बाबा सारे फिरावा दा के हाल है मुस्लिम नदियां ए वहन किते अमीर मुस्लिम नहीं बोले और आखिरकार मुस्लिम नदियां लहजा बदले आखिरकार मुस्लिम नदियां निठे ऊपर से जिथा आलिया सहन दा महमल खड़ा हा बाबे दे सर को हां न लाया ने रोनियन मेरिया सैनी ते रो के पईया दिन अखियां खोल बाजार च आलिया आ गई है अखियां खोल बाजार च आलिया आ गई है अखियां खोल बाजार च आलिया आ गई है करबल विच उदी चादर उम्मत लहा गई है हुण बणिए करबला जी बाबा अच्छा बिस्मिल्लाह से ओला पढ़दा रोनियन मुस्लिम नदियां ते बाबे दे सर को हां न लाया ने रोनियन मेरिया सैनी ते रो के पईया दे अखियां खोल बाजार च आलिया आ गई है अखियां खोल बाजार च आलिया आ गई है करबल विच
روگے نا یار روگے نا اچھا بسم اللہ سے والا پڑھنا رونیاں تے روگے پیاں دن کربل وچی اودی چادر امت لا گئی ہے کربل وچی اودی چادر امت لا گئی ہے بھائی جان جنا مسلم دے دھیاں ایوین کیتے امیر مسلم دے کپے گل جواب پیاں دے میری تھی میں آنکھ کھلے جاتا ہر پاس بے حیا دس دینا اس ونا مصف کیا پڑھنا یار اللہ واسطے اچھا بسم اللہ سے ورہا پڑھنا امیر مسلم دے کپے گل جواب پیاں دے میری تھی میں آنکھ کھلے جاتا ہر پاس بے حیا دس دینا میں آنکھ کھلے داتا ہر پاس بے حیا دس دینا تمام سینی دے سر میں کو بے ردا دس دینا صدقے بابا اچھا بسم اللہ سے والا پڑھنا امیر مسلم دے کپے گل جواب پیاں دے تمام سینی دے سر میں کو بے ردا دس دینا تمام سینی دے سر میں کو بیری دارس دینا بھائی جان جنا امیر مسلم گل کی دیئے میری آلیہ سین محمد طلح پہیے آواز ہے مسلم لال تیرے کس ونجن دے ارمان تیری جوڑی دے ارمان تیرے کس ونجن دے ارمان جس سے میری آلیہ سین گل کی دیئے امیر مسلم دے کپے گل چوار پیان دے تیری غریبی میں کو اپنے دکھ بھلا گئی ہے تیری غریبی میں کو اپنے دکھ بھلا گئی ہے میں کو رسا تیرے سردی کتھا ردا گئی ہے رومن دے اچھا بسم اللہ سے والا پڑھنا امیر مسلم دے کپے گل جواب پیاں دے میں کو رسا تیرے سردی کتھا ردا گئی ہے میں کو رسا تیرے سردی کتھا ردا گئی ہے ختم ہو گئی ہے مجلس جنا امیر مسلم نے سوال کیتا میں کو رسا تیرے سردی ردا کن گئی ہے رونیے میری سین تے رو کے پیا دیے میں نہ پھرا واکو کربل دے وچ کوہائی اس تو بڑا مصحف کیا پڑھنا یار اچھا بسم اللہ سے والا پڑھنا رونیے میری سین تے رو کے پیا دیے میں نہ پھرا واکو کربل دے وچ کوہائی میں نہ پھرا واکو کربل دے وچ کوہائی کفن دے باج بھیراواں گھومے سمائی کفن دے باج بھیراواں گھومے سمائی شام غریبہ میں اپنی ردا لٹائی چلو بسم اللہ سے والا سارے ماتم کرو ایک مسیح اچھا بسم اللہ سے والا پڑھنا رونیے میری سین تے رو کے پیا دیے میں نہ پھرا واکو کربل دے وچ کوہائی میں نہ پھرا واکو کربل دے وچ کوہائی کفن دے باج بھیراواں گھومے سمائی چاچو جان جنا میری سین ایک گل کی ہے بس معافی مانگے جنا میری سین ایک گل کی ہے آخرکار علی دی تھی محمد طلح پئیے مسلم دی زوجہ محمد طلح پئیے امیر مسلم دے ساتھ دے کل پہنچیے میری سین پوچھا مسلم میں کو اللہ دے نام تے رسا میرے پتران دا کے رہا لے میرے پتران دا کے رہا لے امیر مسلم نہیں بولے اور آخرکار میری آلی سین علی دی تھی کو ہاں نہ لائے رونیے میری سین تے رو کے پیا دیے تیرا بخت لٹیا تیرا بخت لٹیا تیرا تخت لٹیا تیرا تخت لٹیا بیوہ تو ہوئی ہے سر مٹیا پائے بیوہ تو ہوئی ہے سر مٹیا پائے رومن دے اچھا بسم اللہ سے والا پڑھنا رونیے میری سین تے رو کے پیا دیے تیرا بخت لٹیا تیرا تخت لٹیا تیرا بخت لٹیا تیرا تخت لٹیا تیرا بخت لٹیا تیرا تخت لٹیا بیوہ تو ہوئی ہے سر مٹیا پائے بیوہ تو ہوئی ہے سر مٹیا پائے بیوہ تو ہوئی ہے سر مٹیا پائے عزادارو آخرکار مسلم دی زوجہ ہی گئے جیوین کیتے کوفے دی
नगरी हल गई है रुनिया मेरी सैत रो के पैया दिए किथा बालू हुसैन केरे हाल हुसैन किथा बालू हुसैन केरे हाल हुसैन अकबर दे नाते मैं कूदा साहे अकबर दे नाते मैं कूदा साहे अच्छा बिस्मिल्लाह बाबा बिस्मिल्लाह सारे मातम करो रुनिया मेरी सैत रो के पैया दिए किथा बालू हुसैन केरे हाल हुसैन किथा बालू हुसैन केरे हाल हुसैन किथा बालू हुसैन केरे हाल हुसैन अकबर दे नाते मैं कूदा साहे अकबर दे नाते मैं कूदा साहे